بكلامه المجيد والسابقون الأولون من المهاجرين والأنصار آمنت بالله صدق الله مولانا العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين امداد کن امداد کن ازرنجہم مزاد کن در دین و دنیا شاد کن یا واصل اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سار پیر کامل کامل آرا رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی پھر کے گلی گلی تباہ کھو کرے غیر کی کھائے کیوں پھر کے گلی گلی تباہ کھو کرے غیر کی کھائے
حمد و صلاۃ و بعد عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت، دعائے کہ اللہ کریم اج دی اجتماع جمعۃ المبارک دے اندر میری اور آپ احباب دی حاضری نو اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے۔ اللہ کریم احکر نو حق سجا کرن دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے سانو ساریاں نو اس تے نیک عمل دی توفیق عطا فرمائے۔ اج دے خطبے دے اندر شہنشاہ عدالت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ کی شخصیت کے حوالے نال کچھ گزارشات پیش کراں گا۔ جو الفاظ قرآنیاں پڑھے اللہ کریم نے ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار۔ تین مفسرین نے تین تفسیراں بیان کیتیاں نے والسابقون الاولون۔ پہلی تفسیر یہ بیان کی کہ اس تو مراد وہ لوگ نے جنہاں نے مکہ شریف کے اندر میرے پاک نبی دے ہاتھ تے بیعت کی اور آپ دا کلمہ شریف پڑھیا اور مدینے جو آ کے بیعت کی تھی اور مکے کے اندر بیعت کی تھی۔ آج بھی وہ جگہ تے ایک مسجد بنی ہے جنہوں مسجد البیع کیا جاندے ہیں، جتھے صحابہ نے سرکار دی بیعت کی تھی۔ بیعت عقبہ اولا، بیعت عقبہ ثانیہ دو۔ دوسری تفسیر یہ ہے کہ اس تو مراد وہ لوگ نے جنہاں نے قبلہ تین دی طرف منہ کر کے نماز پڑھی، یعنی بیت المقدس اور بیت اللہ شریف کی طرف منہ کر کے میرے نبی کی اقتدا دے اندر نماز ادا فرمائی۔ اس تو مراد وہ لوگ نے۔ تیسری تفسیر یہ ہے کہ اس تو مراد وہ لوگ نے جنہاں نے ککڑ دے درخت دے تھلے سرکار دے ہاتھ تے بیعت کی۔ اتھوں پتہ چلیا کہ بیعت بھی کوئی چیز ہے۔ فی زمانہ دودھ وچ لوگاں نے پانی پا لیا، ورنہ جدوں مجھ نے دیتا سی تو خالص دودھ ہی سی، اگے جنہیں خریدیا انہیں بھی خالص۔ چلدیاں چلدیاں پھر یہ پانی بھی پیندا آیا، دودھ نکلدا آیا۔ اسی طریقے نال ایک بیعت بھی اصحاب صفہ تو صفہ دے چبوترے تو میرے نبی دے زمانے چو چلی۔ 15 صدیاں ہو گئی انہوں ٹردیاں ٹردیاں تے لوگاں نے وچ تبدیلی کی اپنی طرفوں کچھ نہ کچھ تے چلدیاں چلدیاں کچی لسی بچ گئی آ کے، لیکن اے دے وچ اثر پھر بھی ہے، اثر اے دے وچ بھی ہے، لیکن ہر آستانے تے کچی لسی نہیں ہے، کچھ آستانے تے اجے بھی خالص دودھ مل جاتا ہے۔ میرے دوست ادکارے ایسا سرکار دے ہاتھ تے بیعت کی ککڑ دے درخت دے تھلے۔ میں پچھلے جمعے بھی عرض کیتا سی اللہ فرماتا ہے لقد رضی اللہ عن المؤمنین، البتہ تحقیق میں مومنہ تے راضی ہو گیا۔ کلی کل مومنہ تے نہیں سی چھڑی قرآن نے، کیونکہ اج کل مومن بھی بڑے نہیں، اپنے آپ کو ہر انسان ہی مومن آکھ دے، اور کچھ ایسے نے جڑے زیادہ ہی رات مومن دی لاندے، جس طرح کہ انہوں نے ویسے شک ہوئے کسی پتہ نہیں مومن ہے بھی یا کہ نہیں، کہ من ترا حاجی پہ گویم ترا من حاجی پہ گویم، کہ میں آکھاں تو حاجی ہے تو تو آکھے میں حاجی ہاں، اس طرح کوئی حاجی نہیں بن سکتا۔ دونوں سے صحیح حاجی بنن واسطے ایک عمل ہے،
وہ کرو گے تے دنیا تانوں حاجی آکھے گی، اگر تم واقعی مومن ہے تے تیرا عقیدہ دس دے دے گا کہ بندہ مومن جا رہے ہے۔ میرے دوست عرض کر رہے آساں کہ بیعت کی تھی، ہن مومن کون ہے؟ مومن ہوئے جڑا دل و جان تو ود کے سرکار نال پیار کردا ہے، بخاری کی حدیث ہے۔ لیکن 39 بندیاں کلمہ پڑھ لیا، مختلف روایات نے، 40 دی بھی ہے، 39 دی بھی ہے، 23 عورتاں دی بھی ہے، 13 دی بھی ہے، 11 دی بھی ہے۔ مشہور روایت ہے کہ 40 بندے مکمل نہیں سی ہوئے، 39 بندیاں کلمہ پڑھیا۔ انہاں دے وچ بڑے بڑے جلیل القدر صحابہ سن، حضرت علی ورگے جنہاں نوں اسد اللہ خدا دا شیر آکھیا جاندا ہے، امیر حمزہ اسد الرسول جڑے رسول دے شیر نے، فاتح قادسیہ سعد ابن ابی وقاص ورگے موجود نے، حضرت بلال ورگے، ابو بکر ورگے، عثمان ورگے صحابہ موجود نے۔ 39 بندیاں کلمہ پڑھ لیا، لیکن آیت قرآن وچ نہیں آئی کہ مومن پکے نے، حالانکہ وہ سرکار نال پیار کرتے ہیں، لیکن مومن ہوندی آیت قرآن وچ پھر بھی نہیں آئی۔ 39 بندے ہو گئے، میرے سرکار نے دعا مانگی، اللہم ایّد الاسلام، اے میرے اللہ اسلام کی مدد فرما، بے عمر تے عمر دے وسیلے نال مدد فرما دے۔ بولو دے صحیح، ہر بندہ اپنی استطاعت کے مطابق دعا مانگتا ہے۔ طالب علم دعا مانگے گا مولا میں امتحان چوں کامیاب ہو جاواں، نوجوان دعا مانگے گا مولا میری شادی ہو جائے، بزرگ دعا مانگے گا مولا مینوں مدینہ دکھا دے۔ بولو تے صحیح، ہر کسی نے دعا اپنی استطاعت کے مطابق منگنی، تے دعا منگی آمنہ تے لال نے، منگیا کی دعا دے اندر مولا اسلام دی مدد فرما تے عمر دے وسیلے نال فرما دے۔ میرے دوست ذرا خود اندازہ لاؤ عمر دی شان کی ہوئے، تے دعا منگی میرے نبی نے، تے پھر دعا قبول کیسے نہ ہوتی؟ دیوانہ کہتا ہے مصطفیٰ دی دعا دایا سرے ویکھیا، مصطفیٰ دی دعا دایا سرے ویکھیا، سر جھکا کے تیرا دایا مرے ویکھیا۔ میرے دوست سرکار نے دعا مانگی، ادھر پھر واقعہ بڑا طویل ہے کہ حضرت عمر آئے تے 40واں کرن سن، ساڈے بہت بڑے بزرگ عالم سن، وہ فرماندے سن کہ عمر دا جدوں کفر تے سن نا تے کہندے سن 39 مسلمان ہو گئے نے، میں 40واں نہیں ہون دیاں گا۔ بولو تے صحیح، 40ویں تے جڑے منکر نے انہاں دے بارے وچ فرماندے سن عمر دا عقیدہ سی میں 40واں نہیں ہون دیاں گا، کفر والا عقیدہ سی، لیکن جدوں سرکار دی بارگاہ چ آ گئے تے خود ہی 40ویں بن گئے۔ جدوں خود 40ویں بن گئے، سرکار دی بارگاہ چاہے حضور ابن ارقم دے گھر موجود سن، حضرت امیر حمزہ رسول دے شیر جنہاں نوں آکھیا جاندا ہے، پہرا دے رہے سن، کسی نے دسیا عمر آ گیا تے تلوار لے کے آ گئے۔ حضرت امیر حمزہ نے فرمایا اگر اچھی نیت سے آئے گا تے انہوں پیار دیتا جائے گا، بری نیت سے آئے گا تے ایدی گردن ایدی تلوار نہ ہی میں اڑا دیا گا، کیونکہ اے میرے نبی دا دشمن بن کے آ رہے۔ میرے دوست یہ دعا گل ہو رہی سی تے سرکار دی دعا ہو چکی سی، جدوں حضرت عمر سرکار دی بارگاہ چ آئے نا تے کلمہ پڑھیا، میرے نبی دی پاک بارگاہ چ پہلی سوال کیتا، عرض کیتی سونیا، اور جدوں آپ آئے سی نماز عرشہ تو فرش تے آ چکی سی، 39 بندے چوٹی تے بندیاں کلمہ بھی پڑھ لیا سی، لیکن نماز اندر پڑھی جاتی سی۔ عرض کی سونیا نماز اندر کیوں پڑھی جاتی ہے؟ فرمایا عمر اسی تھوڑے ہیں، اسی قلیل 39 بندے اسی، لہذا اسی نماز اندر پڑھتے ہیں۔ عرض کیتا سونیا اسی تھوڑے تے ہاں پر سچے تے ہیں نا؟ بولو تے صحیح، سچے تے ہیں؟ میرے نبی نے فرمایا ہاں عمر سچے تے اسی ہیں۔ فرمایا سونیا پھر اج نماز باہر پڑھنی تاکہ پتہ لگے عمر آگے، کچھ تے کھڑکا ہونا چاہیے، اج نماز باہر پڑھنی۔
تے میرے سرکار جو کم بھی فرماندے سن اللہ دے حکم تو بغیر نہیں فرماندے جدوں تک خدا دا حکم نہ آئے اور یہ اللہ دا قرآن بیان فرماندے اور مومن او ہوندے جڑا سرکار دے حکم نو تسلیم کر لے محبت نال سبحان اللہ میرے سرکار مدینہ دا غلام شمع رسالت دے پروانے حسن مصطفیٰ دے دیوانے جس ویلے میرے دوست حضرت عمر نے عرض کی میرے سرکار خاموش ہو گئے اللہ کا قرآن کلمہ پر آئے میرے مالک نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ کا قرآن فرماتا ہے اللہ کریم نے فرمایا سونیا مینوں تیرے رب دی قسم مینوں تیرے رب دی قسم پنجواں پارہ اٹھا کے دیکھو ترجمہ دیکھ لو رب فرماتا ہے سونیا مینوں تیرے رب دی قسم ہے تسی ایمانداری نال دسو نبی پاک دا رب ہور تے ساڈا رب ہور ہے بولو تے صحیح نبی دا رب ہور تے ساڈا ہور ہے نہیں ہویا اللہ دسنا چاہندا سی کہ اگر منو بھی سیان ہے منو بھی پہچان ہے نا تو پھر محمد دا رب سمجھ کے پہچان میرے دوست ذرا غور کرو اسی خالق نو بھی منیا تے حضور دی وجہ تو منیا اگر خالق نو منیا تے حضور دی وجہ تو منیا تے مخلوق دے وچوں بھی جنوں مننا ہے حضور دی وجہ تو ہی مننا ہے ابو بکر نو منے عمر نو منے علی نو منے زہرا نال پیار ہے حسن و حسین نال پیار ہے اللہ دے ولیاں نال پیار ہے تے حضور دی وجہ تو ہی پیار ہے اس واسطے جی عزت ہوندی ہے انہوں عزت حضور دی وجہ تو ملتی حضرت حسان فرماتے ہیں ما مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی اسی سرکار دا ذکر کر کے کوئی سرکار دا ذکر اونچا نہیں کر دیندے بلکہ اسی سرکار دا ذکر کر کے اپنی شان اونچی کر لینے ہیں کہ حضرت حسان میرے نبی دا نعت خائیں جنہاں دا عقیدہ سنا رہے ہیں میرے دوست حضرت عمر نے عرض کیتا سونیا اسی سچے تے ہاں پھر نماز بار پڑھی میرے نبی نے فرمایا نماز سے بار پڑھاں گا لیکن جدوں تک رب دا حکم نہ آ جائے اللہ دی طرفوں وہی آ گئی تے پھر بار پڑھ لواں میرے سرکار مدینہ دے غلام اج میرے دوست یہ گلاں پیاں ہوندیاں نے اللہ کریم دی پاک بارگاہ جو جبریل امین قرآن لے کے نازل ہوئے اللہ کریم نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین سونیا اے غیب دیاں خبراں دین والے محبوب تواڈے واسطے اللہ کافی کہ اج جڑے مومن نے نا جنہاں تہاڈا کلمہ پڑھ لیا ہے اتباع کردے نے بھی کافی ہے تے لہذا تسی نماز بار پڑھو کیوں جڑی عمر دی مرضی ہے تہاڈے رب دی بھی یہی رضا ہے جدوں نماز باہر آئی رب دی نماز پہلی دفعہ باہر آئی جدوں باہر آئی نا نماز تے میرے پاک نبی دی پاک بارگاہ حضرت عمر نے عرض کیتا سونیا تسی نماز پڑھاؤ صحابہ پڑھن ایک پاسے امیر حمزہ نو کھڑا کرو ایک پاسے منو کھڑا کرو میں ویکھدا کیڑا کافر ایتھے آندا ہے بولو تے صحیح جدوں حرم وچ نماز پڑھی نا کافراں نے دیکھیا اذان نہیں سی ہوئی کیونکہ تو اذان دا حکم نہیں سی آیا نماز پڑھی سی جدو نماز پڑھی نا کافر نسے تلواراں لے کے آئے انہاں دی جرأت علن اعلان حرم چ نماز پڑھن رب دی عبادت کرن جدو آ رہے سنت ہے کہ عمر نو ویکھیا تو اتھی بریکاں لگ گئی بولو تے صحیح جدو عمر نو ویکھیا نا کہ عمر نال ہے اتھی بریکاں لگ گئی اج بھی بڑیاں دی بریکاں لگ جاندیاں نے بولو تے صحیح عمر تے رو گئے نے اج بھی بڑیاں دی بریکاں لگ جاندیاں نے میرے دوست
10 مومن بھی بیٹھے ہون تے عمر دا نام لیا جائے نا جیدے متھے تے وٹ پے جائے سمجھ لگی عمر دا روب اج بھی باقی اونچی آواز نال اوتھی بریکاں لگیاں نماز ہو گئی حالانکہ اے آیت جی قرآن دی نازل ہوئی ہے نا یہ پہلی دفعہ حضرت عمر دے رائے تے حضرت عمر دے مشورے تے اللہ نے نازل فرمائی مدینے دا شہر ہے میرے پاک نبی سرکار اپنی زوجہ محترمہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا شبلی نمانی نے اس گل نوں لکھیا اور بھی سیرت دیاں کتب وچ موجود ہے میرے پاک نبی حلوہ تناول فرما رہے سن اس گل تو پہلے یہ مسئلہ حل ہو گیا کہ حلوہ کھانا حضور دی سنت ہے آج آ کے جاتا مولوی حلوہ بڑا کھاندے میں کہنا چاہنا جڑا حضور دی پسند نو نا پسند آ کے یہ بھی جرم ہے حضور دی بارگاہ وچ کیوں کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یحب الحلوہ میرے سرکار حلوے نال محبت فرماتے سن بولو تے صحیح سرکار حلوے نال محبت فرماتے سن وہ کیسا بندہ ہے جڑا سرکار دی پسند نو نا پسند آ میرے دوست دوسرا سرکار اپنی بیوی نو نال بٹھا کے حلوہ تناول فرما رہے سن یہ مسئلہ بھی حل ہو گیا کہ اپنے گھر والوں دے نال بیٹھ کے دسترخوان تے کھانا یہ بھی میرے نبی دی سنت ہے اج کچھ بندے کہندے اسی تے کبھی اپنے گھر والوں نو نال بٹھا کے نہیں کھلایا بڑے بڑے بندے دیکھے اسی نہیں گھر والوں نو کبھی نال بٹھا کے کھلایا حالانکہ حضور دی سنت ہے انہوں بندہ پوچھے تو کیڑا پہاڑ ڈیگ لے کہ میں کبھی گھر والوں نو میں بڑا مرد ہاں جی میرے دوست کہ حضور نے جو کچھ کیتے اپنی امت واسطے تعلیم ہے تاکہ گھر دے وچ جدوں اتفاق اتحاد نال ایک دسترخوان تے بیٹھ کے سارے کھان گے تے اس دسترخوان تے اللہ کی برکت ہو جائے اس واسطے حلوہ کھا رہے سن تے حضرت عمر آ گئے میرے نبی نے فرمایا عمر تم بھی نال ہی بیٹھ حضرت عمر بھی نال ایک کو برتن وچ کھانا شروع ہو گیا کھاندیاں کھاندیاں حضرت عمر دی انگلی اما عائشہ صدیقہ دی انگلی نال اٹیچ ہو گئی آپ نے فوراً انگلی پیچھے کر لی حضور دی بارگاہ چ درخواست کیتی بل پیش کیتا سونیا میں چاہنا کہ امہات المومنین نو ساڈے کولوں پردہ کرنا چاہیے تاکہ کوئی بندہ آپ دے پاک گھر دے اندر ایویں نہ آ جائے جویں ایک دوسرے دے گھر دے اندر چلے جائے میرے نبی نے فرمایا عمر تیری گل تے بڑی وڈی لیکن رب دا حکم آئے گا اجے تو امت وچ پردے دا خیال ہی نہیں سی آیا رب دا حکم آئے گا تے پھر ہی عمل کیتا جائے گا میرے سرکار مدینہ دولان اجے ایک گل پئی ہوندی ہے اللہ کریم دی پاک بارگاہ جو جبریل امین قرآن دی آیت لے کے نازل ہوئے اللہ کریم نے فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ کریم نے فرمایا سونیا اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو مسلماناں دیاں عورتاں نو فرما دیو کہ اج تو بعد پردہ کریا کرنے اس واسطے کہ پردہ فرض ہو گیا ہے اس واسطے کہ جڑی عمر دی مرضی ہے سونیا وہی تہاڈی رب دی رضا ہے یہ پردہ اس تو بعد فرض ہویا میرے دوست اسی طرح حضور کی بارگاہ حضرت عمر آئے عرض کیتا سونیا اس شراب دے متعلق اللہ کو پوچھو کہ پینی چاہیے کہ نہیں پینی چاہیے کیوں نماز آ گئی سی سلام آ گیا سی لوگ روزہ بھی رکھتے سن لیکن شراب بھی پیتے سن جدو ایک گل کیتی قرآن فرماندا یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر و منافع للناس و اسمہما اکبر من نفعہما جبریل امین کی سونے حضرت عمر نے تہاڈی بارگاہ سوال کیتا ہے شراب کے متعلق تے والمیسر جوا تے شراب کے متعلق انہاں سوال کیتا ہے کہ پینی چاہیے کہ نہیں پینی چاہیے انہاں نوں فرما دیو کہ ایدا نقصان زیادہ ہے نفع تھوڑا ہے نقصان زیادہ ہے نفع تھوڑا ہے جب جواب آیا نا کہ حضرت عمر نے عرض کیتا سونے مینوں تسلی نہیں ہوئی میرے نبی نے فرمایا عمر تو کی چاہنا ہے عرض کیتی سونے میں تے چاہنا اینو حرام ہی کر دیتا جائے بولو تے صحیح
میرے دوست جب حضرت عمر نے عرض کی ہے اللہ کریم کی پاک بارگاہ جو جبریل قرآن کی دوسری آیت لے کے آ گیا، فرمایا جبریل جا میرے یاد کی تسلی تشفی واسطے قرآن کی دوسری آیت لے جا۔ اللہ کریم ستویں پارے کے اندر فرماتا ہے انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ شراب بھی حرام ہے تے جوا بھی حرام ہے۔ بعد لفظاں چ حکم آ گیا۔ یہ حکم ہی کدوں آیا جدوں حضرت عمر نے فرمایا۔ اس تو بعد جدوں مکہ فتح ہویا، میرے سرکار مدینہ مقام ابراہیم کی شان بیان فرما رہے سن فی آیات بینات مقام ابراہیم کے ایو پتھر جڑا جبریل لے کے آئے، ایو پتھر جڑا ابراہیم علیہ السلام نے خانہ کعبے دی تعمیر کی کھڑے ہو گئے، ایو پتھر سی جڑا آپ پہ اوپر چلا جاندا سی آپ پہ تھلے بھی آ جاندا سی۔ آج لوگ مکان بنان تے وہ کرنی پیندی جدوں مکان اونچا ہو جائے تے جبریل نے عرض کیتا سونیا جویں جویں اے تعمیر اوپر جائے گی پتھر بھی آپ پہ اوپر چلا جائے گا۔ یہ شان جدوں بیان کی نا تے حضرت عمر بھی موجود سن۔ حضرت عمر نے عرض کیتا سونے اگر یہ اتنی شان ہے نا پھر تہاڈا مصلی امامت والا ایتھے ہونا چاہیے۔ میرے نبی نے فرمایا عمر اس وقت تے پورے حرم کے اندر مصلی بچھایا جاتا ہے، اگر جگہ مخصوص کرنی ہے تو پھر رب دے حکم دا انتظار کرنا پڑے گا۔ بولو تے صحیح۔ میرے سرکار مدینہ دے غلام میرے نبی نے فرمایا عمر پھر رب دے حکم کا انتظار کرنا پڑے گا۔ ایک کر کی کہ میرے دوست جبریل قرآن کی دوسری آیت لے کے حاضر ہو گیا، عرض کیتا سونیا بتفزو من مقام ابراہیم مصلی۔ اس تو بعد رئیس المنافقین عبداللہ بن ابی مر گیا، فوت ہو گیا۔ میرے سرکار جنازے واسطے گئے۔ حضرت عمر نے کتب دے اندر موجود ہے کہ حضرت عمر نے میرے نبی دا کپڑیاں دا دامن انج پکڑیا، عرض کیتا سونے اس بے ایمان دا جنازہ تسی نہیں پڑھتے۔ میرے نبی نے فرمایا جبریل اگر قرآن لے کے آ جائے، اگر خدا کی طرف وہی آ جائے تو پھر تو نہیں پڑھتا، ورنہ تسی کلے کہہ رہے ہو کہ اس طرح سے میں نہیں رک سکتا۔ اور جو پھر یہ جو واقعہ ہے 10ویں پارے دے اندر تسی آخری پاؤ دے اندر دی مکمل تفصیل پڑھ سکتے ہو کی وجوہات کی بنا تے واقعہ پیش ہویا تے کس طرح میرے دا سرکار نے عمل کیتا۔ جدوں حضرت عمر نے عرض کیتا نا کہ سونیا اسی جنازہ نہیں پڑھنا تے مسند احمد ابن حنبل دے اندر 13ویں جلد وچ موجود ہے، سرکار نے اور بھی کئی جنازے نہیں پڑھے۔ مشکات المصابیح دے اندر مناقب عثمان دے اندر حدیث موجود ہے، میرے نبی کی پاک بار کا جنازہ آیا، سرکار نے فرمایا میں نہیں پڑھنا۔ صحابہ نے عرض کیتا سونے آج تک تے تسیں ایسا نہیں کیتا۔ میرے نبی نے فرمایا انہ کان یحب عثمان، اس بندے دے دل دے اندر میرے عثمان دا بغض سی، لہذا میں دا جنازہ نہیں پڑھ سکتا، تے میں بھی ناراض ہاں، میرا خدا بھی ناراض ہے۔ اندازہ خود کر لو جیدے دل وچ عثمان دا بغض ہوئے او دا جنازہ میرا نبی نہیں پڑھدا، تے جیدے دل وچ حضور دا بغض ہوئے او دا جنازہ مسلمان کیویں پڑھ سکتا ہے؟ میرے دوست جس وقت میرے نبی نے فرمایا نا کہ اگر خدا دا حکم آ جائے تو پھر نہیں پڑھاں گا، جب ایک گل کیتی نا تے جبریل قرآن لے کے آ گیا۔ اللہ کریم قرآن میں فرماتا ہے ما قال للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین فی مقام آخر، اللہ فرماتا ہے بلا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبرہ انہم کفروا باللہ ورسولہ۔ اللہ کریم نے فرمایا سونیا آج تو بعد اگر کوئی بے ایمان مر جائے سونیا تسی او دا جنازہ نہیں پڑھنا،
ولا تقم علی قبرہ، کوئی حدیث پیش نہیں کر رہا، قرآن پیش کر رہے ہیں۔ قرآن کبھی جھوٹا نہیں ہو سکتا۔ اگر کوئی حدیث ہوتی تو مولوی نے کہہ دینا سی ضعیف ہے، غریب ہے، حدیث کی قسم ہے، لیکن قرآن کو کوئی ضعیف نہیں کہہ سکتا۔ اللہ قرآن وچ فرماتا ہے ولا تصلی علی احد منهم مات ابدا ولا تقم علی قبرہ۔ سونیا اج تو بعد جیڑا بھی ایمان مار جائے نہ اودا تسی نماز جنازہ پڑھنا ہے، ولا تقم علی قبرہ، سونیا دی قبر تے جا کے کھڑے بھی نہیں ہونا، اودی قبر تے جا کے کھڑے بھی نہیں ہونا۔ کیوں؟ حضرت عثمان فرماندے سرکار کی عادت مبارکہ سی جدوں بھی بیان القرآن دے اندر مسئلہ موجود ہے کہ جدوں بھی سرکار نماز جنازہ پڑھن واسطے جاندے سن، میرے سرکار دفن کر کے اوتے کھڑے رہندے سن، اللہ دا ذکر کرتے سن، تسبیح و تحلیل کرتے سن، سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھتے سن۔ اس واسطے حضور نے صحابہ نو فرمایا سی اس واسطے پڑھدے ہاں کیونکہ اتھوں سوال و جواب ہونے تاکہ ساڈا غلام ساڈا اے بیلی قبر دے سوالاں چوں آسانی نال جواب دے سکے۔ میرے دوست حضرت سعد بن معاذ دے جنازے تے سرکار نے اس طرح فرمایا، عرض کر رہا تھا سرکار نے حضرت عمر کی رضا جو آ گئی کہ بے ایمان دا جنازہ نہیں پڑھنا، اللہ نے فرمایا سونے میری بھی یہی رضا ہے کہ جنازہ نہیں پڑھنا۔ میرے دوست اس تو آگے میرے پاک نبی منبر تے بیٹھ کر خطبہ ارشاد فرما رہے ہیں، سرکار کے صحابہ عمر بلال بڑے بڑے صحابہ موجود نے۔ میرے نبی دا دریائے رحمت دریائے علم جوش آیا، حضور نے قیامت تک آن والیاں گلاں دی خبراں دے دتی، اے ہوئے گا فلاں چیز ہوئے گی، ہر چیز دی خبر دیتی۔ کچھ منافق بیٹھے سن، انہوں نے خسر شروع کر دی، چے مگوئیاں سرگوشیاں شروع کر دی ایک سائڈ تے بیٹھ کے۔ اونج تے سرکار کہندے نے مینوں قیامت تک دا پتہ ہے، ساڈا پتہ ہی نہیں، اسی نمازاں بھی پیچھے پڑھدے ہاں، اتوں ہو رہا تے وچوں ہو رہا، بولو تے صحیح، اتوں اسی ہو رہا وچوں اسی ہو رہا، ساڈا پتہ ہی نہیں سرکار نوں۔ منافق سن نا، تے منافق بندے دی کوئی زندگی نہیں، منافق کوئی زندگی نہیں، اس منافقت تو خدا سانو سارے نوں بچائے۔ اللہ فرماتا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار، جیڑا بندہ منافق ہوئے گا تے کافر تو زیادہ بدتر ہے، اودا ٹھکانہ جہنم دے اندر سب تو تھلویں نچلے طبقے دے اندر ہوئے گا۔ میرے دوست نفاق تو بچنا چاہیے۔ اس وقت کہ مگوئیاں کر رہے سن، سرکار نو پتہ ہی نہیں ساڈا، ہن کہندے نے سانو قیامت تک دا علم ہے۔ یہ گل سنی حضرت بلال نے، انہوں نے نہیں سی پتا، حضرت بلال پیچھے بیٹھے، آپ نے سن لیا، آپ نے سوچا ہوں کنہاں نوں آکھاں، سرکار دی بارگاہ وچ ضرورت نہیں سی، ادب دا تقاضا سی کہ پیش کراں، حضرت عمر دی بارگاہ وچ عرض کیتا۔ کیوں؟ بخاری دی حدیث سرکار حضرت عمر دا قد بہت بڑا سی، جدوں بھی سرکار صحابہ نال کوئی ناراضگی دا اظہار فرماتے سن، انہاں دی ناراضگی بھی سبحان اللہ، تسی بھی کہتے سبحان اللہ۔ جدوں سرکار ناراض ہو جاندے سن تے صحابہ حضرت عمر نوں فرماتے سن تسی جاؤ سرکار دی بارگاہ، جدوں حضرت عمر آندے سن تے آپ دا قد بڑا سی، سرکار تشریف فرماندے سن، آپ اپنے گھٹنے سرکار دے سامنے آ کے بچھا دیندے سن اور اپنی کونیاں اپنے گھٹنیاں تے رکھ کے انج ہاتھ جوڑ کے عرض کرتے سن، یا رسول اللہ رضینا باللہ ربا و بالاسلام دینا و محمد نبیا، سونیا اسی تے تیرے رب تے رب ہون تے راضی ہیں، اسی تیرے رسول ہون تے بھی راضی ہیں تے تسی کرم فرماؤ ساڈیاں خطاواں نوں معاف فرما دے۔ بخاری کی حدیث ہے جدوں سرکار کی بارگاہ وچ ایسا بندہ آندا سی، میرے سرکار نوں دیکھ کے ویسے ہی مسکرا بیٹھے سن۔ میرے دوست حضرت بلال نے جو عرض کیتا نا کہ پیارے عمر یہ بندے سرکار دے پیچھے نماز بھی پڑھتے ہیں تے منافقت بھی کرتے ہیں، کہ حضرت عمر نے حضور دی بارگاہ جمع کیتا، سونے اج تو بعد اسی مسجد تے رل کے نہ منافقاں نال نماز نہیں پڑھنی، بولو تے صحیح، اساں انہاں منافقاں نال نماز کوئی نہیں پڑھنی۔ حضرت عمر نے فرمایا، میرے نبی نے فرمایا عمر مینوں بھی پتہ ہے بندے منافق نے، پر میں ایویں تے نہیں کٹ سکدا جدوں تک رب دا حکم نہ آ جائے، بولو تے صحیح۔ میرے سرکار مدینہ دے غلام حضرت عمر نے مسجد نبی شریف کی دوسری سائڈ تے جا کے تھوڑے جا دور میرے سرکار دے سجدے دے اندر سجدہ کیتا، اللہ کریم باغوار وجہ کیتا ہے، مولا تو کرم فرما دے، اجے ایک گلاں پہ آندیاں نے، اللہ کریم دی بارگاہ جو حضرت جبریل قرآن لے کے نازل ہو گیا، اللہ کریم نے فرمایا ما قال اللہ لیذر المؤمنین علی
آئے منبر تے رب دا حکم آ گیا چوتھے پارے دے اندر میرے نبی نے فرمایا فخرج فلاں فإنک منافق، فلانا منافق نکل جائے، فلانا منافق نکل جائے، فلانا. حضرت عمر نے تے علی نے سنے سامان چپ چپ کے بات چھوڑ دیا. حضرت علی تے عمر نے چپ چپ کے سنے سامان جدوں بات چھٹیا. یہ اج دا طریقہ نہیں، یہ بڑا پرانا طریقہ چلتا ہے. رمز دے وچوں گل نوں سمجھ لیا میرے دوست. جدوں باہر سٹ دیتا نا وہ چلے گئے. ایتھے ہن تسی سمجھو اللہ فرماندا ہے سونیا جڑے پاک نے انہاں نوں علیحدہ کر تے پلیداں نوں علیحدہ کر. میرے نبی نے پلیداں نوں کڈ دیتا، پاکاں نوں نال رکھ لیا. سمجھ لے جنہاں نوں سرکار نے کڈ دیتا ہے انہاں دے پلید ہونے چ کدی شک نہ کری، تے جنہاں نوں اج بھی نال سلایا انہاں دے پاک ہونے چ کدی شک نہ کر. میرے دوست سری دے پیر نصیر الدین نصیر گولڈ دے بادشاہ نے فرمایا سی نام لینے سے ابو بکر و عمر کا لب پر، نام لینے سے ابو بکر و عمر کا لب پر، کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے. میرے دوست حدیث پاک جانتا ہے کہ بندہ اتنے دفن ہوتا ہے جتوں مٹی نال بنیا ہو. ذرا خود اندازہ لاؤ کہ جتوں دی مٹی نال بندہ بنے اتنے بندہ دفن ہوتا ہے. باقی گلاں نہیں منتے تے نہ منو. ذرا سب گنبد وچ نظر کرو میرے نبی تے پاک ہے ہی ہے. حضرت ابو بکر تے عمر او نے جنہاں دا خمیر حضور دے قدماں دے وچوں اٹھایا گیا اس مٹی جو بنے. میرے دوست اسی طرح جدوں جنگ بدر دے اندر 70 بندے مارے گئے تے 70 قتل ہو گئے کافراں دے. میرے نبی نے فرمایا ابو بکر انہاں نال کی کرنے جڑے پکڑے گئے. حضرت ابو بکر نے کیتا سونے انہاں کو جرمانہ لاؤ فدیہ لاؤ تے چھڑ دیو. اس وقت کلمہ پڑھ لے. عمر تہاڈا کی مشورہ ہے؟ فرمایا سونا میرا مشورہ ہے کہ میرے رشتہ دار مینوں دیو، علی دے علی نوں دیو، میں انہاں دی دھونا لاواں، علی اپنے دی دھونا لاوے. بولو تے صحیح. یہ نہیں آکھیا کہ علی دے مینوں دیو تے میرے علی نوں دیو کہ رشتہ دار پیارے ہوندے نہیں. فرمایا میرے مینوں دیو. جنگ بدر عمر دا ماموں آیا سی سرکار دے مقابلے دے اندر. حضرت عمر نے گردن اتار دیتی سی اودی. فرمایا میرے مینوں دیو. میرے نبی نے فرمایا عمر گل تے تیری بھی ٹھیک ہے پر مینوں ابو بکر دا مشورہ بڑا پسند آ گیا. میرے سرکار مدینہ دے غلام میرے نبی نے فدیہ لے کے چھوڑ دیتا. اللہ کریم کی پاک بارگاہ جو جبریل قرآن لے کے حاضر ہو گئے. اللہ کریم نے فرمایا سونیا تساں تے خود کیتا ہے جویں ابو بکر دی رضا ہے پر میری رضا اسی جڑی عمر دی مرضی ہے. میں چاہنا سے انہاں نوں معاف کیتا جائے کیونکہ سونے تیرے دشمن نے تیرا دشمن ہوے تے دھرتی تے زندہ کیویں رہ سکدا ہے. میرے دوست اس تو بعد جدوں حضور دی بارگاہ دو بندے ایک منافق تے یہودی فیصلہ لے کے آگے میرے نبی نے گل سنی. یہودی دے حق وچ فیصلہ کر دیتا. منافق نے باہر نکل کے آکھیا مینوں قبول ہی نہیں. منافق دا کم کی ہوندا کانے پیچھے گل کرنی. آکھیا مینوں قبول ہی. جدوں گل کیتی نا یہودی نے آکھیا ہن کی کرنا ہے. آکھیا چل عمر دی بارگاہ. عمر دی بارگاہ چ گئے. جا کے دروازہ کھٹکھٹایا. حضرت عمر باہر آئے مسئلہ پوچھیا. اس وقت یہودی نے آکھیا کہ مسئلہ پوچھن تو پہلے یہ عرض کر دیا تہاڈے نبی نے فیصلہ میرے حق وچ دے دیتا ہے. فرمایا اچھا انہیں قبول نہیں کیتا. فرمایا نہیں. حالانکہ مسلمان سی منافق. آپ اندر کے تلوار گردن اتار دی تھی. فرمایا جڑا میرے نبی دا فیصلہ نہ منے عمر دا تلوار دا فیصلہ کر دیتی. مکے مدینے شور پہ گیا. عمر نے مسلمان کو قتل کر دیتا ہے. میرے نبی نے فرمایا میرے عمر دی تلوار بے ایمان تے اٹھتی ہے ایمان والے تے کبھی نہیں اٹھی. رب دے قرآن دا انتظار کرو. رب دا قرآن آ گیا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. سونیا مینوں تیرے رب دی قسم ہے وہ بندہ مومن ہی نہیں ہو سکتا جڑا تیرا فیصلہ نہ تسلیم کر لے. میرے دوست گلاں تے بہت زیادہ نے. ترجمہ میرے اعلیٰ حضرت نے کر دیتا. آپ فرماتے ہیں ترجمہ میں نبی ہم زبان نبی
دی وہ شان ہے کہ جدو میرے سرکار مدینے آئے نا مسجد بن گئی سرکار نے فرمایا نماز واسطے بندیاں نو بلانا بلایا کیویں جائے ایویں بلانے کسی نے آخیا جی اگ جلائی جائے وہ دھواں اڈے گا لوگ ویکھن گے تو نماز واسطے آ جائے کسی نے آخیا نہیں جی گھنٹی بجائی جائے لوگ آواز سن کے آ جائیں میرے نبی نے فرمایا عیسائیوں کا طریقہ مینوں پسند کوئی کسی نے آخیا نہیں جی ناقوس بجایا جائے میرے نبی نے فرمایا حنوت کا مجوس کا طریقہ مینوں پسند کوئی نہیں سارے طریقے دستے کہ سرکار نے ناپسند کیتا حضرت عمر نے فرمایا سونیا میں خواب ویکھی بولو تے صحیح میں ترانہ اسلام جیڑی ہر مسجد کے اندر 5 دفعہ روزانہ پڑھی جاندی ہے عمر دے خواب وچ آئی سی بولو تے صحیح حضرت عمر ذکر دے نے سونیا میں خواب ویکھے آئے میرے نبی نے فرمایا کی خواب ویکھے آئے سونیا حکم فرماؤ حضرت بلال کے مسجد مینارے تے چڑھ جائے میں لفظ دستا جاواں گا نال نال پڑھدا جائے اس واسطے کہ میں خواب دے اندر ویکھیا سی خواب کی آیا اللہ اکبر اللہ اکبر اللہ أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله حضرت عمر دس دے گے حضرت بلال پڑھ دے گے اے اذان اوے جڑی ہر مسجد تے پڑھی جاندی تے آئی عمر دے خواب وچ سی حدیث پاک وچ ایک اور صحابی دا نام ہی آندا عمر دا نام ہی آندا عمر دے خواب وچ اذان آئی میرے دوست اے اذان آئی عمر دے خواب وچ لوگاں نے کی کیتا اذان دے دتی نبی پاک دے خاطر اور ایک اور جملہ ہے جیڑا حضور نے عنایت فرمایا وہ انہاں حضرت عمر دے پاس رات کیتا کہ جدوں حضرت بلال نے فجر دی اذان پڑھی نا اذان دے کے حضور دے حجرے دے سامنے آ کر کیتا الصلاۃ خیر من النوم یا رسول اللہ میرے نبی نے سنیا سرکار مسکرا میرے نبی نے فرمایا بلال جی آقا فرمایا کل تو فجر دی اذان وچ یہ جملہ بھی روزانہ پڑھنا ہے بولو تے صحیح یہ جملہ بھی روزانہ پڑھنے ادھر یہی جملہ کسی اذان دینے والے نے عمر دے دروازے سے بولے الصلاۃ خیر من النوم حضرت عمر نے فرمایا یہ جملہ اتھے ہی بولی جتھے بولیا گیا عمر نو اٹھان واسطے جملہ نہ پڑھیا لہذا پوری اذان حضرت عمر دے خواب وچ آئی الصلاۃ خیر من النوم میرے نبی نے عطا فرمایا اس واسطے سنیاں نے دین وچ کوئی اپنی طرفوں کسی قسم دا اضافہ نہیں کیتا دین وہی ہے جو سرکار نے منوایا ہے کہ جو اسی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھ دیں نا اینو جڑا بندہ جزوے اذان سمجھ کے پڑھے وہ غلط ہے مسئلہ سمجھ لو جڑا بندہ جزوے اذان سمجھے کہ یہ اذان دی جز ہے اگر صلاۃ نہیں پڑھا گا تے اذان نہیں ہوئے گی وہ بندہ غلط ہے اگر کوئی نہیں صلاۃ پڑھتا تے اذان پھر بھی ہو جائے گی کیوں حدیث پاک جو آندا ہے وہ اذان تو بعد صلاۃ پڑھن دا حکم آندا ہے حدیث ہے پہلے تب لیکن اگر قرآن دیکھو اس سے گل واضح ہو جاتی ہے بولو تے صحیح قرآن تو گل واضح ہو جاتی ہے قرآن جا کے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یہ دے وچ وقت دی تعین ہے جدوں مرضی تسی اذان تو پہلے بعد جمعے تو پہلے بعد کھلو کے بیٹھ کے رات نو دن صلاۃ پڑھو اللہ کریم قبول فرما ہے اور حضرت امام زین العابدین امام حسین دے شہزادے کو سوال کیتا گیا کہ سونیو تواڈے نام جان دا فرمان ہے کلھم فی النار الا واحدہ میری امت دے 73 فرقے انہاں چ ایک جنتی ہے باقی جہنمی نے انہاں دی نشانی تے دس دو جڑے جنتی نے حضرت امام زین العابدین نے فرمایا جنتی فرقہ ہوئے کثرت الصلاۃ علی جدی رسول اللہ جڑا میرے نانے دی ذات تے زیادہ درود و سلام پڑھے گا فرقہ جنتی فرقہ ہے ہن تسی خود دیکھ لو کیڑے زیادہ پڑھتے ہیں میرے دوست اگر کوئی آ کے اذان دے نال تے دوسرے نے بھی اپنی کتاباں وچ لکھے تبلیغی نصاب اٹھا کے دیکھو تے لکھا ہے اندر اذان دے نال بندہ درود و سلام پڑھ سکتا ہے اور اسی طرح اذان دی بڑی فضیلت ہے اذان ہر انسان کو پڑھنی چاہیے نہیں آتی تے سیکھنی چاہیے حضور دی بارگاہ وچ بندہ آیا کہ کتنی سونے ایسا عمل دسو میں جنتی بن جاواں میرے نبی نے فرمایا کن مؤذنا اذان دینے والا بن جا انہیں کہا سونے میرے کو اتنا ٹائم نہیں پہلے آواں وضو کرا پھر انتظار کرا پھر اذان دے میرے نبی نے فرمایا چل کن امامت کرانے والا بن جا انہیں کہا سونے یہ بھی نہیں ہو سکتا میرے نبی نے فرمایا چل پھر نماز پڑھنے والا ہی بن جا بولو تے صحیح پھر نماز پڑھنے والا بن جا اگر یہ تین کام تو کر لویں گا انہاں چ جڑا بھی کر لیا تے تو پکا جنتی ہے میرے دوست
اس واسطے کہ او حضرت عمر جنہ دے خواب وچ اذان آئی سی اور آپ دی شہادت 26 ذوالحج نو آپ نو نماز فجر پڑھاندے ابو دونوں فیروز مجوسی نے زخمی کیتا بدھ دے آپ نماز پڑھا رہے سن، قرآن کی تلاوت کر رہے سن، جب آپ کو زخم آئے کچھ دن آپ علی لڑے، یکم محرم نو آپ شہید ہو گئے اور حضرت صہیب نے آپ دا نماز جنازہ پڑھایا اور ایسی شانہ والے نے کہ جنہاں نو جگہ حضور دے نام مل بہت بہت سبحان اللہ. اس لیے تے کہنے شان صدیق و فاروق خدا کی دسا اللہ کریم حضور کے صحابہ آل دا پیار میں تو نصیب فرمائے. آمین و ما علینا الا البلاغ المبین.